نمبردارا۔ جی سر۔ ایس قیدی دیاں خوف نال لتاں کمب رہیاں نیں یا ایہہ جیلر ہیبت خان دی دہشت نال پاگل ہو گیا اے؟ جیلر صاحب، ایہدے متھے نہ ای لگو تے چنگا اے۔ سوچ لینا کہ گنتی وچ اک قیدی گھٹ اے۔ ایس لئی 10-10 قتل کرن والے پہلوان جیل شہر لاہور نوں دو دو ہتھاں نال پیو کہہ کے سلام کردے نیں۔ شیر نوں بکری بناؤن دا ہنر ہیبت خان چنگی طرح جاندا اے۔ اٹھ کے کھلو جا اوئے، اٹھ کے کھلو جا اوئے۔ تیرے سامنے جیل دا بادشاہ کھلوتا اے۔ کیوں اوئے؟ ایہہ جیل تیری ماں نوں داج چ ملی اے؟ زبان نوں لگام دے۔ ہیبت خان آپ 100 بدمعاشاں دا بدمعاش اے۔ چنگا کیتا ای جیلر۔ بدنامی دا طوق توں آپ اپنے گل چ پا لیا ای۔ اوئے، سانوں تے اپنی شرافت تے مان ای۔ ہتھاں چ ہتھکڑیاں تے پیراں چ بیڑیاں تے دعوے شرافت دے۔ ایہہ تے اوہی گل ہوئی نا کہ اک کنجری سی تے بڑی شریف سی۔ تیرا وی قصور نہیں جیلر۔ تینوں وی اپنی پرانی رشتہ داریاں نہیں بھلدیاں۔ بدمعاشا! اوئے، اوئے سرکاری بدمعاشا! اوئے، جے بے موت مرن توں بچنا چاہنا ایں تے اپنی گردن نیویں کر لے۔ رب، رب، رب تے ماں، ایہناں توں علاوہ ایہہ تان کسے ایرے غیرے نتھو خیرے دے اگے نہیں جھکدی۔ اوئے، ہیبت خان نوں وی اچے برج الٹاؤن دی پرانی عادت اے۔ ایس مزدور تے ڈنڈیاں دی بارش کر دیو اوئے۔ ایہہ بارش اودوں تک وسنی چاہیدی اے جدوں تک ایہہ اپنا سر ہیبت خان دے قدماں چ نہیں رکھ دیندا۔